اللہ والی ہے جن نے کتاب نازل کی دی ہے وَهُوَ يَتَوَلَّى الصَّالِحِينَ اللہ اپنے نیک لوگاں دا مددگار ہے تے او نیک جڑا نمازاں پڑھن والا سی پیو دی بڑی خدمت کرن والا سی جدوں مائل ہویا اس فاحشہ عورت دے گھر جدوں قدم رکھیا او دا دل ڈر گیا او دا دل وچ خوف خدا پیدا ہو گیا کہ ساری زندگی نمازاں پڑھیاں نمازاں تے پانی پھر جانے یہ کی ہوئے گا تے جدوں او جناب نوجوان اس طوائفہ رقاصہ فاحشہ عورت دے گھر داخل ہویا اللہ تعالیٰ دی طرفوں ایسا ہویا اللہ فرماندا ہے وَهُوَ يَتَوَلَّى الصَّالِحِينَ میں اپنے نیکاں لوکاں دا مددگار ہاں اللہ دی مدد آ گئی زبان تے قرآن دی آیت جاری ہو گئی اللہ فرماندا ہے ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون اللہ فرماندا لوگو یاد رکھیو بے شک او ڈر والے نے جدوں انہاں نوں شیطان کسے برے پاسے لا لیندا ہے اللہ فرماندا ہے تذکروا فاذا هم مبصرون انہاں نوں اللہ دی یاد آ جاندی ہے تے اکھاں کھل جاندیاں نے یہ قرآن دی آیت نوجوان بار بار پیا پڑھدا ہے اللہ دا قرآن پڑھیا ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون بار بار زبان تے قرآن دی آیت جاری ہو گئی ہے قرآن پڑھتا جا رہا ہے وہ نوجوان زمین تے ڈگا بے ہوش ہو گیا اس عورت نے دیکھیا اگر یہ مر گیا میرے ذمے پہ جائے گا میرے کھاتے پہ جائے گا ایک قتل میرے تے پہ جانا ہے اس جناب فاحشہ عورت نے رات دے اندھیرے وچ اپنے ایک ملازم نو نال لیا تے چک کے انہوں دے باپ دے دروازے دے اگے چھڑ دیتا باپ رات نو اڈیکدا پتر نو اڈیکدا جڑے ویلے کہن لگا پتر رات نو آیا کوئی نہیں ادھی رات ہو گئی ہے پتر کوئی نہیں آیا جڑے ویلے باپ مجبور ہو کے دروازیوں باہر نکلیا اگے ویندا ہے او دا پتر اپنے دروازے دی دہلیز تے لیٹیا ہویا ہے پتر نو ویکھ کے باپ دے رونگٹے کھڑے ہو گئے باپ دی اکھاں 'چ آنسو آ گئے دوڑ کے جا کے پتر نو سینے لا کے بابا کہندا پترا تینوں کی گل ہوئی ہے تیری یہ حالت کنے کیتی ہے پانی لے کے آیا منہ تے چھٹے مارے پتر نے ہوش کیتی تے باپ نے پوچھا پترا خیر ہے عرض کیتی ابا جی خیر ہے اللہ نے میرا ایمان محفوظ فرما لیا ہے اللہ نے میرا ایمان محفوظ فرما لیا باپ نے آکھیا پترا ہویا کی انہوں نے آکھیا ابا جی میں کی دساں مینوں شرمندگی تے ہو رہی ہے میرے فعل دوں پر میں اللہ دا شکر بھی ادا کرنا اللہ نے میرے ایمان نو محفوظ فرما لیا باپ نے پوچھا پترا ہویا کی ہے عرض کیتی ابا جی میں جدوں عشاء دی نماز پڑھ کے آنا وا تسی تے وڈیرے ہون دی وجہ تو نماز گھر پڑھ لیندے ہو ابا جی جڑے ویلے میں جماعت نال نماز پڑھ کے آنا وا ایک فاحشہ عورت اشارے کر دیے اچانک میرا دل اودے ول مائل ہویا پر جدوں میں اودے دروازہ لنگیا میرے دل 'چ خوف خدا پیدا ہو گیا میری زبان تے قرآن دی آیت جاری ہو گئی ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون ابا جی میری زبان تے قرآن دی آیت جاری ہو گئی اللہ نے مینوں گناہ تو محفوظ فرما لیا میں بے ہوش ہو گیا اس عورت نے مینوں چکیا تے میرے دروازے تے لے گئی ہے پتر نے ساری سٹوری سنائی پر دل 'چ اتنا خوف خدا پیدا ہو گیا خوف خدا پیدا ہون دی وجہ تو بچہ فوت ہو گیا باپ رون لگ پیا او میری تے جناب زندگی دی جمع پونجی لٹ گئی ہے پترا میرا تے تیرے تو بغیر آسرا تے سہارا کوئی نہیں جے او لوکو انہاں لوکاں نو یاد کرو کدی انہاں نو پوچھ کے ویکھو جنہاں دی بڑھاپے دے اندر اولاد فوت ہو جاوے جنہاں دے جوان پتر دنیا تو تر جاون اس دکھ نو او دس سکدے نے اس ویلے صدمہ کنا ہوندا ہے اس ویلے دکھ کنا ہوندا ہے اس ویلے پریشانی کنی ہوندی ہے میاں صاحب نے تے اخیر کر چھڈی آپ فرماندے پتر جان تے او کمراں ٹوٹ دیاں تے کہندے لوگ سیانے او اے نعمت تے نبیاں وی منگی تے پڑھ کے ویکھ قرآن میاں صاحب فرماندے نے پتر
تے اللہ دی او نعمت ہے اللہ دے پیغمبراں بھی منگی یا اللہ زکریا علیہ السلام دعا کردے نے ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین یا اللہ مینوں ستھری اولاد عطا فرما دے اللہ دے پیغمبر جناب ابراہیم علیہ السلام دعا منگن ربی حب لی من الصالحین یا اللہ مینوں نیک پتر عطا فرما دے نبی دعا مانگنے نے ربی حب لی من لدنک ولیہ یا اللہ سانو بہترین وارث عطا فرما دے اس باپ دے دل تے کی بیتی ہوئے گی جدا نوجوان پتر دنیا تو تر گیا ہوئے گا رات دے اندھیرے دے اندر بڑھا پیو اپنے پتر نو جناب اپنے موڈیاں تے چکیا اللہ اکبر کبیر تے اپنے آن گوان والیاں نو سدیا آکھن لگا میرا پتر فوت ہو گیا جنہیں آن گوان سنونا کیا کسے نو دسن دی لوڑ کوئی نہیں وقت دے امیر المومنین نو اطلاع دین دی لوڑ کوئی نہیں ادھی رات ہو گئی ہے انہاں دے آرام چے خلل نہ آ جاوے او تے کئی راتاں نو جاگ جاگ کے مدینے والیاں دا خیال کردے نے انج کرنیاں غسل بھی آپے دیواں گے کفن بھی آپے دیواں گے جنازہ بھی آپے ہی پڑھ لواں گے یہ فرض کفایہ ہے اگر چند بندے بھی مل کے پڑھ لین تے جنازہ ہو جاندا ہے کسے نو دسن دی تے اعلان کرن دی لوڑ کوئی نہیں بڈھے پیو نے آکھیا تسی میرا سب کچھ میرے آن گوان میرے کنبے قبیلے والے ہو تسی میرا سب کچھ جویں تہاڈی مرضی ہوے گی معاملہ اوویں ہی ہوے گا انہاں آکھیا بابا غسل اسی دینے ہاں کفن اسی دینے ہاں جنازہ پڑھنے ہاں جناب ادھی رات نو جنازہ پڑھیا گیا راتوں رات دفنا چھڑیا دن چڑھیا تے دھم پے گئی وہ بابے دا پتر فوت ہو گیا ہے مدینے وچ گل پھیل گئی انہاں آکھیا جو بابا سی دا کلا کلا پتر سی او جڑا بڑیاں نمازاں پڑھدا ہوندا سی او بابے دا بیچارے دا پتر فوت ہو گیا لوکاں نوں بڑا دکھ اور اس گل دا بڑا رنج ہویا صدمہ ہویا کلا کلا بابے دا پتر سی اللہ اکبر یہ تے تسی میں نہیں محسوس کر سکتے وہ بندہ محسوس کر سکتا جی دی اولاد جوانی دے عالم سے تر جاوے حادثے دی نظر ہو جائے موت دی نظر ہو جائے یہ تے وہی بندہ جانتا ہے اس ویلے دل تے کی بیتی اللہ اکبر کبیر اللہ اکبر کبیر مدینہ شریف دے اندر جناب اعلان ہو گیا پیو بابے راں دا پتر جڑا نماز پڑھدا سی بڑا پکا نمازی سی وہ فوت ہو گیا ہن ذرا توجہ میرے ول کرنی میں عرض کر رہا ہوں حافظ ابن اساکر نے تاریخ ابن اساکر کے اندر حافظ ابن کثیر نے تفسیر ابن کثیر کے اندر اس روایت میں نقل فرمایا ساڈے بھی محدثین نے اور انہاں دے دوسری پارٹی دے بھی علماء نے بھی اس روایت میں نقل فرما کے کیا ہے روایت بالکل صحیح ہے دن چڑھیا حضرت عمر فاروق نو پتہ چلیا آپ بابے راں دے کول گئے بابے نے جا کے آکھیا بابا پتر فوت ہو گیا تے تو مینوں دسیا کیوں نہیں انہاں کہا سرکار تسی وقت دے امیر المومنین ہو دل نہیں منیا تسی تے کئی راتاں نو جاگ جاگ کے لوکاں دے بجھے چُلیاں چاگاں بال دے ہو اپنی کان تے سامان چک کے کھڑدے ہو غریباں دا خیال کردے ہو تے میرے دل چ خیال آیا کہ تے انہاں دے آرام چ خلل نہ آ جاوے تے میں دسیا کوئی نہیں حضرت عمر فاروق نے فرمایا گل تے تساں ماڑی کیتی ہے وقت دا امیر المومنین ہوے محلے چ فوتگی ہوے تے بندہ دسے نہ اطلاع نہ ہوے حضرت عمر فاروق نے اس گل دا بڑا دکھ لگا فرمایا چلو کوئی نہیں جنازہ تے میں نہیں پڑھ سکیا پر تسی مینوں بابا جی دی قبر تے لے سکدے ہو قبر تے لے جا سکدے ہو دسو مینوں اس پتر دی قبر کتھے بنائی جے انہاں کہا جی فلاں جگہ تے پتر دفن کیتا ہے ہن توجہ فرمایو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بابے نو نال لے لیا بابا دس پتر دی قبر کتھے بابے نے دسیا میری فلاں جگہ تے پتر دی قبر اس قبر تے حضرت عمر فاروق پہنچے نے جا کے قبر والے نو پوچھ دے نے آپ فرماندے نے او نوجواناں تیرا میں سارا قصہ سن لیا ہے تیرے باپ دے کولوں اللہ دا قرآن اعلان کردا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتاں اللہ فرماندا جی دے دل چ خوف خدا پیدا ہو جاوے اللہ انہوں دو جنتاں عطا فرمائے گا دو جنتاں اللہ عطا فرمائے گا حضرت عمر فاروق نے او دی قبر تے کھلو کے قرآن دی آیت پڑھی فرمایا اللہ دا قرآن دے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتاں اندر خوف خدا پیدا ہو جائے اللہ دے خوف دی وجہ تو جڑا دنیا تو تر جاوے اللہ فرمانا میں دو جنتاں عطا فرمانا وا حضرت عمر فاروق نے گل کیتی قبر چوں آواز آئی اے امیر المومنین ان اللہ لا یخلف المیعاد جے رب دا وعدہ تے رب نے اپنے وعدے دے خلاف نہیں کیتا میں قبر چوں بول کے پیانا وا رب نے مینوں دو جنتاں عطا فرما چھڑیاں جے مرن والا نوجوان قبر چو بولیا قبر چو لوگ کہندے نے جڑے مر جان او کی کر سکدے نے او کیڑی کسے دی سن دے نے
मैं ना जे कोई आवाज मारन वाला हजरत उमर फरूक वर्गा होवे ते कब्रां विचों भी अल्लाह दे प्यारे बोल पैंदे ने। सही हदीस ना